علی فخر بنی آدم، علی فخر بنی آدم، علی سردار انس و جاں، علی فخر بنی آدم، علی سردار انس و جاں، علی سرور، علی صفدر، علی شیر صف میدان، علی ہادی، علی ایمان، علی لطف و علی احسان، علی حکمت، علی شافی، علی داور، علی درمان، علی جنت، علی نعمت، علی رحمت، علی غفران، علی واصل، علی فاصل، علی شامل، علی قابل، علی فیضو، علی جودو، علی بذلو، علی بازل، علی نوحو، علی کشتی، علی دریا، علی ساحل، علی عالم، علی عادل، علی فاضل، علی کامل، علی افضل، علی مفضل، علی لطف و علی احسان، علی آقا، علی مولا، علی سید، علی سرور، علی آقا، علی مولا، علی سید، علی سرور، علی کعبہ، علی قبلہ، علی مسجد، علی منبر، علی طارق، علی افسر، علی زینت، علی زیور، علی نورو، علی انور، علی درو، علی گوہر، علی ساقی، علی کوثر، علی مالک، علی رضوان، علی مخبر، علی مخبر، علی صادق، علی بینا، علی سامع، علی فائق، علی فاتح، علی مانع، علی کانے، علی امرو، علی نہیو، علی حاکم، علی نافع، علی شافع، علی نافع، علی رافع، علی واقع، علی جامع، علی قاطع، علی حجت، علی برہان، سبحان اللہ، علی سابق، علی صادق، علی ثابت، علی قائد، علی سابق، علی صادق، علی ثابت، علی قائد، علی اشرف، علی اعلی، علی ناصر، علی ماجد، علی کافی، علی وافی، علی واجد، علی شاہد، علی واحد، علی زاہد، علی راقع، علی ساجد، علی مرشد، علی ہادی، علی رہبر، علی رہبان، امام مشرق و مغرب، شریف یثرب و بطحا، امین وحی پیغمبر، امام مسجد اقصی، علیم و عالم اسرار، سبحان الذی اسرا، علی والی، علی عالی، علی والا، علی اعلی، علی جامع، علی فارق، علی ادنا، علی فرقان، علی فرحت، علی نصرت، علی شوکت، علی حشمت، علی حکمت، علی صحت، علی دعوت، علی درد، سبحان اللہ، سبحان اللہ۔